أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا أول والصلاة والسلام عليك يا آخر والصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله. میرے نہایت واجب الاحترام مسلمان بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناء بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سن سب نو اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے. دوستان گرامی، اج دے خطبہ جمعۃ المبارک دے موقع اتے ناچی جناب دے سامنے جس موضوع ذیشان تے لب کشائی دا ارادہ رکھ کے بیٹھا ہوا، اس موضوع دا نام سماعت فرماؤ، کامیاب لوگ کون ہیں. ادھر دیکھو دوستو، دنیا یہ دارالعمل ہے، آخرت دا جہان یہ دارالجزا ہے. اس جہان نو رب العالمین جل شانہ نے انسان واسطے با اختیار بنایا ہے. کچھ قدرتاں عطا فرمائیاں سو. کیوں عطا فرمائیاں نے؟ تاکہ یہ عمل سونے کرے جو ساڑھا مقصود ہے، جس دے اندر ساڑھی رضا ہے، اس تے چل جائے. جی میں سونے رب العالمین دی حدیث ہے، یعنی حدیث قدسی ہے. سونا رب العالمین فرماؤندہ ہے، اولاد آدم ایک تیری چاہت ہے، ایک میری چاہت ہے. اگر تو نے اپنی چاہت کو رکھ دیا اس میں جو میری چاہت ہے، تو فرمایا پھر وہ بھی ہوگا جو تیری چاہت ہے. اگر تو ایسا نہیں کرے گا، فرمایا تھکا دوں گا اس میں جو تیری چاہت ہے، پھر ہوگا وہی جو میں رب العالمین کی چاہت ہے. جنہ لوگوں نے اس جہان کی قدرت، طاقت اور وقت دا صحیح استعمال کیتا ہے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار کی طرح، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی طرح، پاک عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی طرح،
مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ اور اولیاء اللہ کامل مومنین دی طرح جنہ قدرت طاقت اور اپنی قیمتی زندگی دا صحیح استعمال کیتا وہ ضرور کامیاب نے، اور جی میں رب العالمین دا وعدہ ہے جنہ خدا جل شانہ دی رضا وچ اپنی رضا نو رکھ لیا تو پھر دوستو غوث پاک مینا لاجپال فرمان کم بے اذنی، مردے نو فرمان کم بے اذنی، اٹھ غوث دے حکم دے نال مردہ زندہ ہو جائے۔ یہ کچھ بعید نہیں، کیوں خود رب جو فرمانا ہے کہ جیڑے ساڑی چاہت اب ساڑی رضا وچ اپنی رضا رکھ لیندے نے، اللہ پھر اونا دی زبان کون دی کنجی بنا چھاڑ دائے۔ میں ناچی جناب دی بارگاہ دے اندر سونے رب العالمین جل شانہ دا لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندروں چند آیات بینات تو اڈی بارگاہ پیش کریں گا۔ 18واں سپارہ اور سورہ مومنون دے اندروں چند آیات بینات جناب دی بارگاہ دے اندر سونے رب العالمین جل شانہ نے جنہاں نو کامیاب فرمایا ہے، مراد نو پہنچن والے فرمایا ہے، او لوگ کنج دے نے جے تہاڈا ذوق ہوے تے پڑھ دینا قرآن۔ اگر اساں دنیا آخرت دیاں کامیابیاں چاہنے ہیں تو سونے رب دا قرآن سماعت فرماؤ، پتہ لگ جانا ہے کہ جنہاں نے اپنے آپ نو، اپنے اعضاء نو، اپنے حواس نو، اپنیاں سوچاں نو، اپنیاں قدرتاں نو، اپنیاں طاقتاں نو خدا جل شانہ دے سپرد کر دینے، دوستو اوہی لوگ کامیاب نے، باقی سب ناکام نے۔ اجڑے کہیں دے نہ پتہ نہیں کس دوزخ جانا ہے تے کس جنت جانا ہے، الحمدللہ قرآن دس دے دوزخ کنا جانا ہے، قرآن ہی دس دے جنت کنا جانا ہے۔ لیکن گل لیا قرآن دا فہم، قرآن دا علم کو پڑھاؤن والا خواجہ محمد شفیع لاجپال جیسا ہوئے، قرآن نو سمجھان والا وہ مفتی عرب و عجم مفتی محمد فضل احمد چشتی جیسا ہوئے تو قرآن ضرور دس دے کہ کامیاب لوگ کون نے۔ پڑھیے رب دا قرآن جے تو اڈا ذوق ہوئے۔ ارشاد ربانی رب العالمین جل شانہ اپنی لا ریب عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون۔ سونا رب العالمین جل شانہ فرماؤں قد افلح المؤمنون، فرمایا بے شک او لوگ مراد نو پہنچ گئے، بے شک ایمان والے مراد نو پہنچ گئے، ایمان والے مراد نو پہنچ گئے، کامیاب ہو گئے۔ ادھر ویکھو سونیا مراد نو پہنچنا ایمان والیاں نے، ایمان والیاں نے لفظاں تے غور ہوئے، دین نو من کے جنہ دین نو منیا دل دے نال زبان نال تصدیق کر چھڈی، اللہ دے پاک قرآن دے ایمان لے آندا الحمد لک والناس، اللہ دے ہر قرآن تے الفاظ تے نقطے تے ایمان رکھیا ہے،
حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو منیا آقا نامدار جڑا دین لے کے آئے ضروریات دین نو منیا بن گیا ایمان والا سونا رب العالمین فرماؤں آئے قد افلح المؤمنون بے شک مراد نو پہنچ گئے ایمان والے بے شک مراد نو پہنچ گئے کامیاب ہو گئے با مراد ہو گئے ایمان والے ایدر ویکھو سونیا ہو رب العالمین جل شانو ایمان والیاں دا عمل پیدا سدے کیونکہ ایمان تو بعد عمل ایمان تو بعد عمل ایمان آوے عمل آوے سمجھیے نے ایمان تو فائدہ اٹھایا نہیں دین تو فائدہ اٹھایا نہیں یہ دا دین نو مننا انہوں کوئی فائدہ نہیں دے گیا مثال دین لگا وائی دروے خسوڑیا کشتہ ہوئے بڑا قیمتی ہیرے دا گشتہ ہوئے آنکھو جی کھاؤ گے تو فلان کم ہو جانا ہے بندہ بڑے پہ وچو جوان ہو جائے گا شوگر مک جائے گی کینسر مک جائے گا ایڈا اللہ کشتہ حکیم بڑا کے رکھے ہے اور بندہ خرید لوے خرید کے رکھ لوے باری دے اندر سنبھال کے رکھے استعمال نہ کرے نہ شوگر جانی ہے نہ کینسر جاوے گی نہ بڑے پہ تو جوانی ہونی ہے او سونیا او فیدہ ہی او دو ہندائے جدوں کشتے نو استعمال کیتا جاوے اسے طرح ایمان آ جاوے عمل آوے اندے ایمان میں جول دا فیدہ کی سوڑا رب العالمین فرماؤں ہے بے شک ایمان والے مراد نو پہنچ گئے نے او کیڑے ایمان والے جے ذوق ہوئے سناوا کھڑکے دڑکے نال بول سبحان اللہ الذین ہم فی صلاتہم خاشعون فرمایا او ایمان آلے جیڑے اپنیاں نمازاں وچ گڑ گڑاؤں دے نے اپنیاں نمازاں دے اندر گڑ گڑاؤں دے نے روندے نے اپنے گناہاں دا اقرار کر دے نے آخ دے نے سونے ربا جے تیرا فضل نہ پہنچیا میں ہلاک ہو جاواں گا میں برباد ہو جاواں گا نمازاں پڑھ کے روندے نے نمازاں پڑھ کے روندے نے زکاتاں دے کے روندے نے شریعت مصطفیٰ دے ہر کم نو کر کے پھر روندے نے آنکھ دینے سونے ربا جے تو فضل نہ فرمایا جی میں میاں محمد بخش بول دینے جے ذوق ہوئے سناوا میاں صاحب فرماؤں دینے عدل کرے تے عدل کرے تے او تھر تھر کپڑے اوچیاں شانہ والے فضل کرے تے او بخشے جاون او میں جائے مکالے فضل کرے تے او بخشے جاون او میں جائے مکالے الذین ہم فی صلاتہم خاشعون اللہ فرماؤں گئے اوہ اپنی نمازہ مجھ گڑ گڑاؤں دے نے بولو اپنی نمازہ مجھ گڑ گڑاؤں دے نے بے ذوقی نماز نہیں پڑھ دے نمازہ میں تو دکانہ دے حساب کر دے ہی نہیں اپنے بھلے کام چیتے کر دے ہی نہیں
نماز پڑھ دینے یار وال توجہ کر کے اس دے بے نیازی وال توجہ کر کے اس دے جہنم دے عذاب نو سامنے رکھ کے اس دی جنت دے انعامات سامنے رکھ کے گڑگڑاؤ دینے رو دینے سونے ربا یہ نماز بھی فائدہ ہو دے دے گی جدو تیری رحمت دا سایہ لب جانا ہے ادھر ویکھو سونیا سونا رب العالمین فرماؤندا ہے نمازاں وچ جڑے مراد نو پہنچ دے نے بولتے صحیح جڑے مراد نو پہنچ دے نے ایمان والے مراد نو پہنچ دے نے کامیاب ہوندے نے فرمایا نمازاں وچ الذین هم فی صلاتہم خاشعون اپنی نمازاں وچ گڑ گڑاؤندے نے حساب نہیں کر دے سجے کھپے توجہ نہیں کر دے مسجد دے شیشہ وال مسجد دے زیب و سنگار وال توجہ نہیں کر دے اپنے پیرہ دے ناخرہ وال توجہ کر کے سوچ دے لے میرے تیو بھی وقت دوڑے جدو اینا ناخرہ وچو جان نکل کے میرے حلق تے آنی ہے او سوڑیا ربا اس ویلے جے تیرا فضل نہ پہنچیا سانو کوئی چیز بچاوے گی نہیں سونا رب فرماؤندا ہے اپنی نمازاں وچ گڑ گڑاؤندے نے والذین هم عن اللغو معرضون پیڑیاں گلاں تو بچدے نے بےہودہ گلاں وال توجہ نہیں کر دے پیڑیاں محفلاں وال توجہ نہیں کر دے کسے گندیاں نال یاری نہیں لاؤندے ٹک ٹوکاں تے راتاں دیاں نیندراں ضائع کر دے ہی نہیں کسے بے حیائی وال التفات نہیں کر دے کسے بےہودگی وال توجہ نہیں کر دے کامیاباں دی دس رہا وا جے کسے ویکھنا ہوئے میں کامیاب یا ناکام اپنی زندگی ویکھے اپنی زندگی روزمرہ دے کم ویکھے اپنے کاروبار ویکھے اپنے دوستاں یاراں وال توجہ کرے کہ کون ہے جڑا سے توجہ کرے اپنا حساب کرے اپنے واسطے نائب بناوے نیب نیب سمجھتے جڑا جی صاحب لین والے نے نیب انگریزی لفظ پہ بولنا وا انگریزاں دی نیب جندے تو عمران خان ڈردا ہے آندا کھڑی چور ہے نیب آکھیا کھڑی چور ہے جندے تو جناب جی گنجے ڈردے نے او جھلیا انہاں نیب والیاں تو ڈرنا منافقاں دا کم ہے خدا وحدہ لا شریک مولا تو ڈرنا اے مومناں دا کم ہے اللہ فرماؤندا ہے والذین هم عن اللغو معرضون او جڑے پیڑے سجنا نال یاری نہیں لاؤندے کسے پیڑے کماں وچ التفات نہیں کردے اپنا وقت ضائع نہیں کردے صدقے جاواں جویں نبی دا ایک یار سی جے تیرا ذوق ہوے سناواں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا ایک پکا مقتدی آپ دے پیچھے نمازاں پڑھدا سی 5 وقت نوجوان سونا خوب رو سی آپ دے پیچھے نمازاں پڑھدا سی صدقے جاواں ایک دن ایک رات عشاء دی نماز ویلے نوجوان نہ آیا سیدنا فاروق اعظم ویکھیا ساڈا مقتدی نظر نہیں آوندا او بھلا نوجوان او پارسا نوجوان جڑا گھروں نکلدا ہے نظرانیاں رکھ لیندا سی اللہ دی بارگاہ وچ چھوڑے کیوں او جان دے نے سونے نبی فرمایا نماز بے حیائی اور برے کماں تو روک دیے نماز ہوئے بے حیائی ہوئے سمجھی نماز نہیں نماز پڑھے ٹک ٹاک تے بوے بغیر تی بے حیائی کمینگی ویکھدا رہ جاوے سمجھی نماز نہیں او نمازی سچے سی گھروں نکلنا ہے نگاواں نیویاں لے ایک رات عشاء دی نماز ویلے نہیں آئے سونے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ صبح فجر دی نماز پڑھائی پھر بھی نہیں پہنچے فجر دی نماز پڑھی اس نوجوان دے گھر وال ٹر پے گھر گئے بوا کھٹکھٹایا بزرگ باپ باہر آیا فرمایا تھوڑا بیٹا 5 وقتی نماز ساڑھے پیچھے ہی پڑھ دے سن نظر نہیں آئے خیر 2 نمازہ قضا کر بیٹھے نے باپ عرض کردہ ہے
او سونا فاروق عشاء دی نماز ویلے میرا بیٹا آ رہا سی رستے دے اندر ایک عورت جیڑی ہر ویلے تاک وچ رہندی سی اس نوجوان دی عاشق بن بیٹھی ہے آ کے آخدی اے نوجوانا ذرا اراوی فلانا کم کراوی نوجوان ٹر گیا جدو گھر اس دی مدد واسطے گیا ہے بی بی نے کنڈا لا لیا ہے کہنے لگی میری شاوت پوری کر میری حوث پوری کر میں جنہیں کہہ رہی ہاں میں نو راضی کر دے نہیں تے میں رولا پاواں گی نہیں تے میں تینوں بدنام کر چھڈاں گی اے فاروقا میرے پتر نے جدوں اے معاملہ ویکھے آئے ایسا دریا تڑپ کے ڈگ پیا ہے انج لگا جی میں روح قبض ہو گئی ہے لڑکی سوچیا مر گیا ہے فوت ہو گیا ہے لتوں پھڑیا چکیا بار بازار میں رکھ چھڈیا سو میں بڈھا ٹھیڑا میں بزرگ اپنے پتر دی تلاش وچ آیا میں ویکھیا پتر عشاء دی نماز پڑھ کے نہیں آیا خیر ہوئے میں آیا میں ویکھیا میرا پتر بازار وچ بے ہوش سی اس طرح بہت حیات دی کشمکش دے اندر پیا ہے میں چکیا ہے گھر لے گیا وہاں جا کے اس نے خدمت کی تھی تلیاں شلیاں رگڑیاں اس نے ہوش دوایا ہوش آیا میں پوچھیا پترا کی بن گیا سی وہ کیا سے بازار میں بے ہوش پایا نظر آئے پترا کی بنیا سی آخر میرا بیٹا میں نو گل سنا دیا ہویا جب تو اس عورت تھی اپنے معاملے دی گل سنا رہا سی سنا دیا اللہ دا خوف ایسا غالب ہویا دل تے ایسی اللہ دی بے نیازی دی ہے بتائی ہے سنا دیا پھر تڑپیا ہے ایسا تڑپیا ہے پھر اتنی جان وچ جان نہیں آئی جان دین والے نو دے چھڑی سی میں غسل دیتا ہے میں انہوں رات دفن کر چھڑیا ہے عمر فرمانے لے او بابا جی سانو بھی دسنا سی ایسے نوجوان دا جنازہ سا بھی پڑھ دے سانو بھی دسنا سی فرمایا پتر دی وصیت سی چپ کر کے دفنا دینا ہے عمر فرمانے لے اے بابا جی سانو ہنونا دی قبر تے لے چلو آپ سرکار اس غیور غیرت مند جیڑا بیہودگی وال توجہ نہیں سی کرنے والا جن دی نماز بے حیائی پورے کماں تو روکنے والی سی عمر پاک ڈر گئے نے جا قبر تے سلام آکھیا نال اللہ دا قرآن پڑھیا فرمایا اے نوجوان اللہ دا قرآن جیڑا اللہ دے خوف تو ڈر کے اللہ دے عذاب تو ڈر کے بے حیائی وال نیڑے نہیں جاؤں پاوے دعوت ہوئے بے حیائی دی دعوت ٹھکرا کے رب دے خوف دے قلبے نال بریائی دے نیڑے نہیں جاندہ اللہ دا وعدہ ہے او دے واسطے دو جنتانے اے میرے یارا تیرے نال رب نے کی معاملہ فرمایا ہے قبر وچوں آواز آئی او مرا میرا اللہ بھی سچا ہے اس کا وعدہ بھی سچا ہے میں نو دو جنتا لب گیا لے او چلیا کافر انگریز اس کتے نے جنہیں تن من ہوتا پلید ہے سانو بھی انہیں انجدیاں چیزاں دے چھڑیاں لے عورت دی نمائش عورت دی بے پردگی عورت دا باہر نکلنا پن سمر کے نمازہ زایا روزے زایا دین زایا اکھ دی پلیتی کن دی پلیتی تو کافر نو سنجن بڑائی پھرنا ہے اس چوڑے نال یاریاں لائی پھرنا ہے انہوں اپنی ترقی دا راہ سمجھی بیٹھے کہ یہ دے پیچھے چل لگے یہ نانا لاواں گے اسا بھی تے
دن ب دن ترقی کر کر کے اساں بھی ترقی یافتہ ملکاں دی صحبے شامل ہو جاواں گے او جھلیا تینوں پتہ نہیں تیرا میرا کی نقصان کر گیا صدقے جاواں اس محمد دے غلام کو او جنہ بے حیائی دی دعوت آئی ہے توجہ نہیں فرمائی تیرا بکل انعام کی لبائے بولو اتو اس ظالم نے ٹچ ورگی لعنت ساڑھے ہاتھ میں جا پھڑائی اے قرآن پڑھے ادھر ٹچ ویکھے قسم خدا دی قرآن دی ساری لذت چکی جاندی نماز دا سارا ذوق چکیا جاندہ او عبادات روحانیت مردہ کیتی جانے ادھر لائیو ساڑیاں عورتاں کوئی دفتر جاوے کوئی بازار جاوے کوئی فیکٹری جاوے کوئی سکول جاوے کوئی کالج جاوے کوئی یونیورسٹی جاوے بن سمر کے کوئی ہر موڑ موڑ تے نکر نکر تے تیرے میرے جسم عذاب پلید کیتا جا رہا ہے افسوس دی گل ہے اور جدو تن من پلید کر بیٹھا ہے اور نمازہ تے کامیابیاں قاضیاں اللہ تے فرما رہا ہے جے تیرا ذوق ہوگے تے پھر قرآن سناوا جی دیا کہ بول سبحان اللہ قد افلح المؤمنون اللہ فرمایا بے شک ایمان والے کامیاب کیڑے الذین هم فی صلاتهم خاشعون او جڑے اپنی نمازاں وچ گڑ گڑاؤندے نے اپنی نمازاں وچ روندے نے دنیا دا حساب نہیں کردے روندے نے گڑ گڑاؤندے نے اپنی سابقہ زندگی جڑی برباد کر بیٹھا سی اپنے عمال جڑے پیڑے کر بیٹھا سی اگو اللہ کو رحمت بندے نے سونیا فتنے آمنے بے حیائیاں آمنے ہر پاسے ظلم جبردی چھل لے جے تیرا فضل نہ پہنچے گا میں نو نماز بھی بچا سکتی نہیں اپنی نمازہ میں جڑوتے نہیں اللہ فرماؤں گا الذین هم عن اللغو معرضون پیڑیاں محفلاں تو بچ دے نے پیڑیاں گلہ تو بچ دے نے بےہودگی تو بچ دے نے ایسے سجن اور جڑے کجر ملن تو پہلا ایک دوجے دی ماں بھیڑ ایک کر دے دینے او شیدیا او جاؤ کنجرا او فلانیا او ملی ہی نہیں او تیری ماں نو انج کیتا تیری بھیڑ نو انج کیتا انج دے تلے یارہ نل یاریاں لو دئی نہیں ایسے یار بنو گے نے او جدو مل دے نے آنے مسلمان السلام علیکم تیرے تو سلامتی ہوئے خیر خائی دی محفل ایک دوجے دی درستگی دی محفل ایک دوجے واسطے شیشہ بن جانا مومن دی شان حدیث مصطفیٰ جے ذوق لے سناوا سونے نبی دا فرمان ہے مومن کے لیے آئینہ ہے او جھلیا اے جدو یار دیکھ دینے اپنے گناہوں صاف کر دینے نیکیے وال توجہ کر دینے فرمایا وہ بھی لوگ کامیاب وہ جڑے بے حیائی بیہودگی کسے گندے یار نال کوئی پیڑی محفل نہیں لب دے اگے نہ فرماؤں ہے یہ تو اڈا ذوق ہوئے پڑھا قرآن جینے اگر بولنا والذین هم لزکاة فاعلون اور وہ جڑے زکاة دین دینے زکاة دین والے کام کر دینے بولو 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 خالی نماز نہیں وہ وہابی دیوبندیاں دا نماز پڑھتے جنتی بولتے صحیح کوئی شارٹ کٹ جنت نہ خدا دے کاغذہ میں لبدی
سیدنا محمد دی شریعت مطلب دی آئی شریعت دے تقاضے پورے کرنے پیندے نے شریعت تے چلنا پیندے او دین تے چلنا پیندے پھر فضل فرماوے پھر بھی جنت لب دی آئی اگر انج نہ ہوئے شاٹ کٹ کوئی دے وے پھر سمجھیے تیرا دشمن اور اللہ تے گن گن پیادہ صدائے کامیابی کا دے نالے کامیابی کس عمل دے نالے فرمایا اور جیڑے زکاة بولو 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 دین دینے آج اس امت مصطفیٰ میں زکاة قسم خدا دی کر کے آنا چٹی تے بوجھ وہ جی میں سونے نبی فرمایا قرب قیامت قرب قیامت اذا تخذ الفائد دولا والامانت مغنما والزکاة مغرما فرمایا زکاة دینا جنہیں چٹی تاوان تے بوجھ انج محسوس کرنگے محفل ملاد 5-5 لکھ لا دینگے اپنا چانڈا اچھا کرنے واسطے اپنے آپ نو عاشق بنان تے کہلوان واسطے ماں پیو دے مرن تے دیکھا دیا دیکھنا پکا دینگے چلے بزرگاں لکھے ہیں ساڑیاں فقہ دیا کتاباں پڑھیاں پہیاں نے اللہ نفل اونا دے قبول کر دے جنہ دے فرض پورے ہون وہ تو زکاة دے ملاد منا پاوے نہ بنا ضرور ملاد والا راضی ہو جائے گا وہ تو زکاة دے وہ ختم اے ساتھے چلیس میں قرار دے پاوے نہ کرا تیرے ماں باپ کی بخشش ضرور ہو جائے گی ہاں زکاة نہیں دے یہ بھی عمل کر پھر سونے تے سوادہ لے کر ایتے نہیں نا کہ اللہ نے فرض پورے پی کے لکا کے چھپا کے ہاں جی سال بعد کسی نے کو 2000 دے دینا بھی کھرے زکاة تو جان چھٹ جائے گی چلیا سونے صدیق اکبر نے تلوار کٹی سی تلوار فرمایا جیڑا نماز نو زکاة تو جدا کرے زکاة نو نماز تو جدا کرے ابو بکر دے گاٹے لا دے گا یہ ذیل سے رکھی یہ چشتی کی بات نہیں ہے یہ کسے مدرسے مولوی دی گل نہیں قسم خدا دی یہ سچا قرآن ہے مصطفیٰ کا فرمان ہے صحابہ نے زکاة دے منکرہ دیا گردنا لا کے دسے اور نمازہ بھی انہوں نے فیدہ دینگی جیڑے زکاة دینگی سپ بن کے بیٹھی ہے قوم حضور فرمایا یہ قوم سمجھ دی زکاة دین بزرگوں نے اقوال نے حکمہ کال ہاں جی لکھے ہیں کہ قوم سمجھ دی کہ زکاة دین نال کھرے مال کٹ جاندہ ہے صدقہ دین نال مال کٹ دے چلے ہو کٹ دا نہیں مال پاک ہو جاندہ ہے تو برکتان دے ٹھیر لگ جاندے ہیں ساڑھا پینڈ خیر اپنے مردی کرن سانو کیڑی ترلے دی لوڑ رب بیٹھا ہے للہ گائی صاحب بولتے صحیح میں تو ہم سنا سکتا بڑا کھا دیا ہوا زکاة سے فلان کرا کرو نہ دے آپ پہ پوچھ لے گا بولتے صحیح جیندیاں کے بول سبحان اللہ ساڑھا باہو بولے آجے دو کو میں سنا ہوا انال کو سنگی او یارا سنگ نہ کریے او کل نو لاج نہ لائیے دے بچے او یارا ہنس نہیں بڑھ دے بھوے موتیاں چوک چگائیے تربوز نفی بڑ بھوے توڑ پکے لے جائیے توڑے خون ایک دی مٹھے نہ باہو او بھاوے لکھ قرآن سنائیے
جنہ زکاة دیتی زکاة دین والے کم کیتے اگے بھی پڑھیے قرآن میرا موضوع ہے کامیاب کون ہے کامیاب دنیا آخرت دی کامیابی کنہ لوکاں نوں لبنی اے نہیں کہنا پتہ نہیں خورے کنے جنت جانے خارے کندے تے رب راضی یہی بندہ کہندا جنوں قرآن دی تعلیم نہیں تے قرآن دا علم نہیں یہی بندہ کہے گا جڑا شریعت تو دور ہے رب دس نہیں رہا کامیاب کون نے بولتے صحیح نہ ملے ادھر دیکھو سونے والذین هم لفروجهم حافظون سونا نہ فرماؤں ہے جنہ اپنی شرمگاہاں دی حفاظت کی تھی اپنی شرمگاہاں دی حفاظت کی تھی وہ کھلے ڈنگرا وانگو ہر جگہ تے شابت پورا کرنا یہ ڈنگر دا کام ہے تاں کر کے جڑے رئیس نواب کنجر انہاں چکلے میں جاندے نے کوئی سید گیا کوئی فلانا گیا جے سید گیا تے مدیہ شاہ بن گئی جے فلانا گیا تے حریم شاہ بن گئی جے فلانا گیا تے نواب دوارا بن گئی یہ جنیاں جو کچھ فلمی کنجریاں یہ سیدانیاں فلانیاں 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 چدرانیاں یہ وہ یہ انہاں دی اولادان اور جنہ اپنی شرمگاہاں دی حفاظت کی تھی جیڑی کتی لبی جیڑی بے حیا لبی اپنی شابت پوری کی تھی وہ جھلیا وہ نطفہ دیتے رہے وہ شرمگاہ نہ لگی نطفہ دیتے رہے وہ رب نے پوچھنا ہے تیرا نطفہ بغیر تینال بچہ پیدا ہوئے شابت نال بچہ پیدا ہوئے پیدا ہو گیا وہ جتنی دیر بریائی کرے گا جس پاسے لگے گا تیرے کھاتے میں جنابہ بال ہونا ہے اللہ فرماؤں وہ جتنا اپنی شرمگاہاں دی حفاظت کی تھی جنہ جائز نکاح اگر رب دا قرآن پڑھا دے تو نہ دوگ ہوئے ڈنگران دا کام جانوران دا کام بے حیاواں دا کام بولتے سے مدیہ شاہ ایک سید کنجر گیا سے بولتے سید حریم شاہ ایک جمعی ایک سید کنجر چکلیج گیا سے ایک جننے حرام دیا نسلات دین دیا دشمن نے عمران خان جیسے یہ سارے آؤندے جاندے ہیں یہ سٹانے ورنہ حلالی ہوئے تے نبی دا دشمن ہوئے ہو سکتا نہیں حلالی ہوئے قرآن دا دشمن ہوئے ہو سکتا نہیں حلالی ہوئے حلال دا تخم ہوئے تے گنجا جمعے ہو سکتا نہیں بولو ایدھر ایخو سونیا والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير معلومين اللہ فرماتا ہے فرمایا اپنی بیویاں تو جنہ شابت پوری کی تھی بولتے صحیح اپنی شرعی باندیاں تو غلام لونڈی قرآن پاک کے اندر ہے جنہ اپنی شابت پوری کی تھی حلال طریقے نہ جن سے رب دا رضائے رب دے حضور دی رضائے جنہ اپنی شابتاں اتھے پوریاں کیتیاں جائز ہو اللہ فرماتا اے ہوئی لوگ کامیاب نے اب بولو ہے مسلمانوں یعنی جتھی انہاں دی ملکیت سی ہائے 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 بولو ہے فرمایا جنہ ایک کام کیتے انہاں تے کوئی ملامت نہیں انہاں تے کوئی عذاب نہیں او ناکام نہیں او کامیاب نہیں بولو تے صحیح
اگر آپ فرماؤں ہے تے جیڑا اینا تو سوا جو کچھ اساں بیان کر چھڑے جیڑا اینا تو سوا فَمَنِ ابْتَغَى وَرَاءَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْعَادُونَ بولو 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 فرمایا جیڑا اینا تو سوا کسی اور پاس سے منہ مارے گا تو اے ہوئی حد تو بدن آ رہے ہیں بولتے صحیح ہے اے ہوئی حد تو بدن آ رہے ہیں والذین ہم لِأَمَانَاتِهِمْ وَعَهْدِهِمْ رَاعُونَ فرمایا اور جیڑے اپنی امانتاں تے اپنے عہد وچ رعایت کر دینے والذین ہم علی صلواتہم یحافظون اور جیڑے اپنی نمازاں دی نگہبانی کر دینے بولو نگہبانی نماز دی نگہبانی دا مطلب دسو جیڑی اپنی نمازاں دیا نگہبانیاں کر دینا زور نکل گئی تھی اثر دی پریشانی لگ گئی بولتے صحیح ہے زور پڑھ بیٹھے تھے اثر دی پریشانی لگ گئی اثر پڑھ بیٹھے تھے مغرب دی پریشانی لگ گئی مغرب پڑھ بیٹھے تھے عشاء دی واسطے بے چینے اونی دیر سونا نہیں جب تک رب دا یہ حکم پورا کرنا نہیں اللہ فرماؤں گا جی دیا کہ بول کھڑ کے دڑ کے نال بول اور جنہ اپنی امانتاں تے اپنے ہاتھ دی نگہبانی کیتی بولو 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 اور اپنی نمازاں دی نگہبانی کیتی اولئک هم الوارثون فرمایا اے ہوئی نے جڑے وارث نے بولو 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 اے ہوئی نے جڑے وارث نے کہا دے اے بھی سنا وارث کہا دے نے ذرا کھڑ کے دڑکے نال بول الذین یرثون الفردوس فرمائے ہوئی جنت دے وارث بولتے صحیح ہوئی اے ہوئی جنت دے وارث جنہ اپنی امانتاں امانت سمجھ دے جی اے اللہ دا قرآن اللہ دی امانت تیرے ساڑھے کو اللہ دے حکم حکام اللہ دی امانتاں نے سر دے والاں تو لے کے پیرہ دے ناکھنا تک تو سارے دا سارا اللہ دی امانت اگر اللہ دی امانت نہ ہوئے تو انگلی کٹے دے تینوں کبیرہ گناہیں جان بوجھ کے اپنے آپ کو مارے تے مردود جنازہ پڑھنا تیرا جائز نہیں کافر مرے ہیں بولتے صحیح یہ عطا اگر تیرے تھے تو خود اپنے آپ خود خوشی کرے تو حرام موت کیوں ہے چلیا رب دس دے وہ جو کچھ ایسا عطا فرمایا پتر دی صورت دھی دی صورت لال دی صورت جان دی صورت دنیا کی جو نعمتیں لئی بیٹھے تے قرآن دین ساڈا آیا ہے حدیث آئی حضور آئے نے تو آپ آئے تو نگرانے تو امین نگران وارث نہیں مالک نہیں بولتے صحیح اللہ دا ولی کدو بن دے اللہ دا ولی بن دے دے رب دیا مانتا ہوتے سپرد کر دے سمجھی رب دا پیارا ولی فقیر بن گیا ہے بولو مسلمانوں الذین یرثون الفردوس فرمائے ہوئی وارث نے فردوس نے بولو اندے وارث نے جنت دے اور اگر اب فرماندہ ہے تیرا ایمان بچہ بڑھان واسطے اوہ 75 بے ایمان 75 لے کے 75 سال لے کے بے ایمان بنے بیٹھے ہیں 65 دی زندگی مقبولی جی لے کے خواب لے کے خواب دے وچ سچے کھبے پجیا پھرنے کہ خواب تے اپنی جنہوں کہیں دیا روشن مستقبل کی نی رکھی بیٹھا تو اور چلیا انہاں خواباں نے مک جانے
جی میں بندہ خواب دے اندر کو بیریاں ڈون پھردا کو کاغان نران پھردا کو بڑیاں بادیاں تے سونے چیلاں پھردا تے اکھ کھل دی تے وہی بودار بسترا تے وہی نال کھوتے بجے ہوندے نے بولتے صحیح نہ ڈنگر بجے ہوندے نے تے وہی مچھر تے وہی پکھا کو کو کرن دے ہوندا چلیا یہ دنیا خواب ہے اللہ فرماندا ہے بڑا قرآن بولتے صحیح نہ یار جی دے آنکھ بولنا ہم فیہا خالدون سارا ہمیشہ رہنا یہ اس فردوس جتھے موت نہیں بولوے جتھے غم نہیں جتھے بخار نہیں جتھے کوئی تکلیف نہیں جتھے حسد نہیں جتھے بغض نہیں کوئی کینہ نہیں کوئی شے نہیں سکھ ہی سکھ نہیں وہ سکھاں لا جان تے ہمیشہ رہنا لا جان چھڑ کے چگل جی زندگی تے بے وفا عورتاں تے بے وفا سجن تے بے وفا برادری جیڑے کہندے سی مرانگے او نال تیرے اجی او ناوی باغیاں ہمیشہ اتھے رہنا ہے کنے رہنا ہے جنہیں اس معمولی زندگی نو کینڈے چکر لینا ہے خواہشات نو نتھ پا لینی اپنے اکھ کان زبان دل تے قید لا لینی وہ ہمیشہ سکھ لوے گا ورنہ ترلیاں دی لوڑ نہیں تاں استاد چیسی صاحب دا بیان شریف ترلیاں تے مبنی نہیں ہوندہ اللہ دا حکم سنا وما علینا الا البلاغ المبین ساڑھا کام میں پہنچانا منواوے گا تے حساب تے گلوچھنوانا یہ خدا کا کام ہے ایسا سنا دیتا ہے دعا ہے اللہ سانو عمل دی توفیق دے بے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین